صدیق اکبر دی جوڑی ہے صدیق اکبر دی جوڑی ہے حضور دا سارے اس گل تے آکھو سبحان اللہ تانوں سمجھ نہیں آئی صدیق اکبر دی جوڑی ہے کیندا سارے کڈے پیار نال ویکھیا اسی ابو بکر نے اودوں یار نوں جدوں جوڑی سارو سی اے تاں پتہ لگدا ہے بس سانوں کسے نال پیار ہوے تے اون دا سر ساڈی جوڑی وچ ہوے تے غار ہوے تے کلا ہوے تے مڑ اون تے تو پوچھئے بھئی ہن ویکھن دی چاس ہے یا نا میں تانوں ایک باری ذرا خطابت نال سمجھان دی کوشش کرنا اینج جوڑی ہوندی ہے تے اینج بازو ہوندا ہے ایویں ہوندا ہے نا ہن ویکھو ایس بازو دے اُتے سر ہوے تے ایتھے ہو گیا تے ایتھے نظراں ہون تے ایتھے سیرا ہوے تے ویکھن دی چاس ہے یا نا توجہ ہے انج بندہ یار پیا ویندا ہوے تے باویں پیر نو 7 واری سپ نہ لگدا رہے بندہ ہل سکدا ہے بھلا تے مڑ محبوب بھی او ہوے جدی صورت رب بھی تکدا ہوے ایک محبوب نے محبوب دنیا بھائی ویندا تے بندہ محبوب دنیا دے لوں پیا ہوے تے او دی اکھ نہیں جھپکدا جیڑا محمد عربی دے حسن نو تکدا پیا ہوے اون کیویں خبراں ہو سکدی ہے توجہ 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 جڑا میں جملہ ہن بول رہا نا جڑے بندے دے دل وچ رسول اللہ دا عشق ہویا حضور دی محبت ہوئی یہ 2 فٹ پورا زمین تے اٹھ کے نا سبحان اللہ انہیں آکھی تے موڑا کھیا جائے زمین تو اٹھ کے آکھے دا تسی میں جملہ ایک باری بول لین دے کتنا کو حضور دا پیار ہے چیک کرنا ہے تھرمامیٹر سمجھ لو اڈی ہٹا لے صدیق حلینا تو جہانہ وچ تر جائے گا آج یہ جملہ میں بولیا نہیں جملہ اس تو اگے آ رہے ہیں جڑا خطابت دا جملہ ہے وہ اگے بھی حضرات دی وقار بڑی مہربانی گور نال سنیا جی رسپانس چاہیے میں عاشقاں کے جملہ بولیا ضائع نہیں گیا میں پتہ لگے قدردان بندے ہے جنہ ہیریاں دا مول پایا ہے حضرات دی وقار سب دا عشق بولیا تے انہاں کیا صدیق اڈی ہٹا لے میرے منہ وچ زہر صدیق دا عشق بولیا انہیں آکیا سارا زور لا لئی تیرے منہ وچ زہر علاج اج اساں بھی اپنی جوڑی اچ رکھیا ہویا ہے توجہ ہے حضرات کے وہ توجہ کے نا فرمایا سارا تیل لا نہیں بھائی یہ تیرے منہ وچ زہر ہے تے علاج اساں بھی جوڑی وچ لے کے اج